تھے، پھر بھی بآواز بلند تر صلوات۔ مومنین اپنی اپنی جگہ پر بیٹھ جائیں۔ شہنشاہ مصائب جناب ذاکر مرتضیٰ حسین شاہ صاحب ذکر محمد والے محمد بیان فرمائیں گے۔ مومنین کا گزارش ہے اپنی اپنی جگہ پر بیٹھے رہیں، صلوات پڑھیں محمد والے محمد ذات پہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، آل محمد دشمنات لعنت، پاک سجدہ دے قاتلات لعنت، یک زباں ہو کے با جماعت ہو کے بآواز بلند تر صلوات۔ صلوات سارے مومن چاہیے۔ کافی تعداد کافی مومن جمع ہو، صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، سارے مومن عبادت شامل ہو، جوان نال صلوات۔ نعرہ تکبیر، اچھوانا نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ انہیں سارے موالی سجا ہاتھ بلند کر کے نعرہ حیدری۔ صلوات سارے مومن با جماعت اچھوان نال پڑھو۔ سب تو پہلے دعا ہے سید ہون دی حیثیت ہچ جتنے مومن ذکر پاک کی ٹرے ہو مالک ترہ ٹرے قبول فرمائے۔ بانیان دا صاف ماتم اچھایا مالک اپنی بارگاہ قبول فرمائے۔ جتنے مومن برزق مالک حق حلال رزق عطا فرمائے۔ جتنے مومن پریشان مالک پریشانیاں دور فرمائے۔ جتنے مومن بھیڑ تے بھرا دی نگری واسطے سکدن مالک کی سال بھیڑ تے بھرا دی نگری دکھاوے۔ اللہ اتنے تک کہ مومن کو موت نہ دے وے جتنے تک 14 راضی نہ ہوں۔ اے لنگر، اے نیازاں، امام حسین دے غم وچ رونا، اے سبیلاں، اے ماتمداری، اللہ تو جا نسلیں میں جاری رکھے۔ ایک صلوات پڑھو تے پڑھو ہوئے جن تواری دھرتی تے عطا۔ اجازت ہے صحیح؟ مجلس حسین ذکر پاک جتنے مومن ٹورانن پند کر کے کاروبار چھوڑ کے ذکر چانن اور ذکر سنن بھی آنن، اتنا پند کر کے کاروبار چھوڑ کے اتنا کوئی چپ کرنا دے تے نہ کوئی امتحان کرنا دے۔ ضروری نہیں ہر بندہ میری واری بولے میں کھا ذکر سنن آئے ہو، اگر میری واری نہ بولو تو میں کھا ذکر سنن نہیں آئے۔ آئے ذکر سنن ہو کافی ٹائم تو ذکر پاک جاری، امام حسین نے عزت علی ذاکر پڑھ گئے، کافی ٹائم تو سننا پائیں، کہیں نہ کہیں ذاکر دیواری تیری اکتے اور تیری زبان تے مہر لگی ضرور ہو سی۔ تو اتنا میں ہر مجلس ہی چاہتا ہوں جتنے تک میری زندگی ہے ذکر میرے نصیب ہے۔ میں اپنی مجلس کی ابتدا انہاں 17 تو شروع کر درانا، میں درانا مدینے والے وڈے لجپال ہیں،
آمن والے بندے دی نیت ویدن حسیت نہیں ویدن اے امام برگاہ ہے اے امام حسین دا گھر ہے ہر چہرے تے میری نگاہ ہے بابا جی دنیا دے کہیں کونے کوئی مومن میں کو ہاتھ کھڑا کر کے دسا دے وے بے ذکر امام حسین آئی بارگاہ امام حسین آئی پڑھانا اللہ پڑھدا پی آئی امیران دی جا علیحدہ بنی ہوئی آئی غریبان دی جا علیحدہ بنی ہوئی امام حسین دے ذکر دی وچ اتھے ہی وانڈ کوئی نہیں جتنا کروڑا پتی بیٹھے اتنا 500 دا مزدور بیٹھے مدینے والے آمن والے بندے دی نیت ویدن حسیت نہیں ویدے حبائی دی سائی چھوڑ کے یہ دروازے تے آ بیٹھی ہے آدھی کچھ بیٹھی ہے جے نیت پسند آگی انہیں تا اندر آپ لے ویسا مہربانی جے نیت پسند آ گئی اندر آپ لے ویسا نہیں تو ساری زندگی اس دروازے تے میں نبھا لے سکتا یہ نہیں سکا جے نیت پسند آ گئی دروازے دے اندر گھن ویسن نہیں تو دروازے دے بیر نبھا لیسن جا وطن وال ویسن فیصلہ ہی کوئے جے اندر گھن ویسن ٹھیک ہے نہیں تو دروازے دے بیر چنے بھیسن دروازہ تا انہاں دے جے نیت اے ہائی وط عام نہیں ٹورا اللہ دا نبی ٹورے ہاتھ جو ہاتھ پاکے دے دھی فضا دروازے تے کیوں بے گئیں ادب دے سار جھکا کے دے جتھا اللہ دا نبی اجازت منگ کے میں دے میں کنیز دی کیا جراتے محمد مصطفیٰ فرمیندے اگر این یتنال ٹروئی جی میں او دھیے تو میری فضا اوہیں دی مہربانی اس وجہ تو میں کہ مدینے والے بڑے لڑ پالیں آمن والے بندے دی نیت ویدن حسیت نہیں ویدے چلو ہر چہرے تے رونق آ گئی میں 2:17 دا بھائی جان اضافہ کر دوں ایک مومن 40 دی عمل کردہ ریا مسلح تے بیٹھ کے عمل کر کے ہکا دعا منگیا میرا مالک میں جینے جنت ہی دیکھنا چاہنا تے جنتی لوگ ہی دیکھنا چاہنا مہربانی جینے جنت ہی دیکھنا چاہنا تے جنتی لوگ دیکھنا چاہنا اے بھی سننا جنت ہے اے بھی سننا بے جنتی لوگ دیکھنا چاہنا بے جنت کی ہو جائیں جنتی لوگ کی ہو جائیں جیڑا انہوں میں دے اون دا واپسی دا پروگرام کوئی نہیں او نہیں آنڈا سیندہ بے جنت کی ہو جائیں تے جنتی لوگ کی ہو جائیں ہر چہرے تے رونا کے اگلی سطح رکھنا چاہنا جینے جنتی دیکھنا چاہنا جنتی لوگ دیکھنا چاہنا جے بولیں 40 دی عمل کرن دے بعد ایک زیارت ہوئی امام رضا دی مہربانی کہن دی زیارت ہوئی امام رضا دی ان دی پیشانی چم کے دے مومن 40 دی عمل کردہ رہیں دعا حکا منگدہ رہیں جینے جنتی دیکھنا چاہنا جنتی لوگ دیکھنا چاہنا سرکار ہاں حسرت توڑی نوکر دی جو جینے جنتی دیکھاں جنتی لوگ دیکھاں دیکھنا چاہنا بے جنت کی ہو جائیں ہوں دیئے جنتی لوگ کی ہو جائیں ہوں کتنے ہاتھن جڑے محبتی جڑ سن میں انہوں دی زیارت کرے ساں مولا ان دی پیشانی تے بہت سارے کیا دے مومن اگر جینے جنت دیکھنا چاہنے جنتی لوگ دیکھنا چاہنے آج صبح دی نماز میرے حرم دے اندر آپ پڑھیں تے کچھ جنتی نظر آسی جنتی لوگ ہی نظر آسی جن کنو ہاتھ بلند کر کے
जन्नती नजर आसी, जनती लोग ही नजर आसी। इस वजह तो आके मदीने वाले बड़े लजपाल है, आवन वाले बंदे दी नीयत वेदे, हसीयत नहीं वेदे। बड़ा अरसा जनाब सुलेमान दाढ़ी नाल झाड़ू दिता दिते ना, मैं आप तो ना आंदा पिया, बड़ा अरसा झाड़ू नाल बाबा जी झाड़ू दे आते। एक बंदा सरकार दे कोल आके आते, सरकार ये दसाओ ये सुलेमान जन्नत दे लालच की वजह तू झाड़ू देंदे? सरकार फरमांदे नहीं सही, जन्नत दा लालच नहीं। सरकार फरमांदे नहीं। बात ही पूछे सही जन्नत दा लालच नहीं? सरकार दे चेहरे ते जलाल है, इंदी आखी चक पा के दे खबरदार साडे मनण वाला लालच नहीं रख सकदा। सही जन्नत दा लालच? सरकार फरमांदे तू नहीं जानदा, मैं जानदा। इतना तो जान दे जे को मैं लिख देवा वो जनती जी, बिल्कुल सरकार जे को तुसा लिख दे सो वो जनती। सरकार जन्नत दी रसीद बनी उत्ते मोहर ले। सरकार फरमांदे इंदे कोई शक अद नहीं, इस कोई शक कोई नहीं, हुण ओ जनती। सरकार फरमांदे गल इत्थे ही नहीं मुकनी, गल शुरू भी हुण होंदी पई। सरकार फरमांदे तैं इत्थे नहीं खड़ना, तैं शहजादियां दे नाल बन जा। दोवें शहजादे जन्नत दी टिकट चाह के ये बंदा भी नाल कोल आके दे खड़े, नाना सुलेमान मत जन्नत दे लालच तू झुकदा वदा होवे, मत जन्नत दे लालच ते झाड़ू वदा देना होवे। सर चा असा तेरी नौकरी ते राजी हो गए, ये जन्नत दी टिकट है। मत जन्नत दे लालच ते झुकदा वदा होवे, मत जन्नत दे लालच ते झाड़ू वदा देना होवे। सर चा असा तेरी नौकरी ते राजी हो गए। बाबा जी दाढ़ी नाल झाड़ू, निगाह जमीन ते, थोड़ा जी निगाह दा रुख चेंज करके निगाह शहजादियां दे कदमां ते रख के, दूया शहजादियां दे कदमां ते रख के धीमे धीमे लहजे नाल बैठा दे, जन्नत दियां टिकटां उन्हां को दिखींदियां जेड़े तो को जान दे ना होवें। मेरी या जन्नत है जिथा मैं झाड़ू वदा देवां। हाथ बुलंद करके मेहरबानी तवज्जो है बाबा जी। जन्नत दी टिकटां उन्हां को नहीं देन जेड़े तक जान दे। दिले में इतना सफर कीते, आदि तक कोशिश की है जेड़े बानी नाल वादा कीते, अगर कोई वैसे ब अमर मजबूरी 14वीं जान दो, रस्ते की वजह तू, टाइम की वजह तू, कुछ मोमना की वजह तू बंदा जिथा गया बैठा होंगे उथा लड़ तो नहीं सकता। ठीक है जी। हाँ, इस वजह तो अगर कोई मजलिस मेरे को रह गई हो तो मैं नहीं जानता। वैसे मेरी कोशिश होती है भी जी मजलिस में लिखा वो पढ़ा। ये मजलिस मेरे को पहले को नहीं लिखी हुई, 2-3 दी थी कि मेरे भाइयों फोन किए। मैं एक फैसलाबाद 5-6 बंदे पढ़ते पे, मैं उन्होंने को माजरत की है। मैं आखिर अगर तुरे को 5-6 बंदे पढ़ते पे तुरा सर्कट चल दे, उत्था मैं कला पढ़न वाला, मैं कोई ना आके तुसा कला पढ़न वाला। ठीक है जी। बकाया मैं 2 मजलसा पढ़नी है तो दिल में तो हाँ कोई मजलिस मुकम्मल सुना दो। मेहरबानी मेहरबानी अल्लाह अल्लाह तो वास्ता रखे, अल्लाह तो वास्ता रखे। तो इस वजह तो आखे बाबा जी मैं 2-4 गल्लां जितने भी करने नाज दियां, मैं सिर्फ नीयत भी करनी। भाई नीयत क्या है? अच्छा बाबा तवज्जो करे सो मेरे पास। और एक कब्र हुसैन है तेरे सामने, सजदा कीते सलाम कीते, जितने तक जिंदगी सजदे करे सा सलाम ही करे सा। कहीं को गल चंगी लगे ता ही करे सा, कहीं को न लगे तो डबल करे सा। अकीदे च कोई कहता कैदी नहीं होता, हर कहता अपना अकीदा अपना राय अपनी कब्र है, हर कह अपना आप जवाब दे। ठीक है जी। तो और इस मिंबर से मैं कभी कहीं को गंदा चंगे नहीं आखा ना,
ساری اپنی سائیں دی تعریف اتنی ہے جڑی مکدی نہیں ساکو بے پاسے چھیڑن ساکو بے پاسے رک ونجن دا کوئی ضرورت ہی کوئی ٹھیک ہے جی بس مولا دی تعریف ہی کرنی توجہ کرائے اور ایک قبر حسین ہاتھ رکھ کے دفی جھوٹ بولا 14 سزا دے وین تے اکھی دے سامنے دے وین تے ہونے دے یہ تو وڈی بھائی بد دعا کوئی قبر حسین تے سید ہاتھ رکھ کے قرآن تے ہاتھ رکھ کے کہنا میرا مولا حسین فرمائیں دے جیڑا مومن میرے بابے درتے فرمان تے عمل کر دے تے آکے میری مجلس بولے دے میں حسین وعدہ پیا کرنا ہوں بندہ قبر چنو بولے سی قبر چ میرا بابا علی بولے سی اور جہندہ ذکر سن دے بیٹھے ہو مر ونجن دے بعد انہاں دے بابے دی کرسی قبر چاہ لگ دی کچھ لوگ آدھے نہیں لگ دی چلو انہاں دے عقیدے مطابق نہیں لگ دی میں پہلے آکھے تھا کوئی کو میں کچھ نہیں آکھنا جتنا کچھ میں پھرداں اتنا تم میں کر سکنا سیدہ جھولی چاہ کے دعا پہ منگنا جیڑے آدھے نہیں لگ دی صدقہ ہی ویلے دا شالا انہاں دی قبر چ نہ لگے اللہ دا بھیجا ملائک پوچھی من رب و قاتر رب کون اگر پوچھن دلے جے تلخی ہو سی جب غصے دلے جنال پوچھا پیا ہو سی میرا مولا علی ہوں دا مونڈا لا کے اکسی بے وطن ضرور ہے بے وارث نہ سمجھے میں علی دا وارث موجود ہوا بے وطن ضرور ہے بے وارث نہیں میں علی دا وارث موجود بیٹھے دیا چلو 2:17 دا اضافہ کرنا فضائل دیا گلن ایک بندہ مولا علی دے کول بیٹھے تھے آدھے بیٹھے مولا حاتم تی بڑا سخی کون حاتم تی بڑا سخی مولا فرمائے دے میرے سناون واسطے آکھئی آدھے نہیں مولا جو میں سنے میں اس وجہ تو آدھے سرکار فرمائے دے کیا سنائی آدھے سنے ہوں دے گھر دا 40 دروازہ ہے ہر دروازے تے نوکر کھڑا ہو منگن والا پہلے دروازے تو جو منگے مل ویندے دوجے تو تریجے تو چوتھے تو پنجویں تو چھویں تو ستویں تو اٹھویں تو نویں تو ڈاویں تو مولا تیری عزت دی قسم ہے وہ 40 دروازے تو منگے وہ کو مل دے پوچھ کچھ کوئی نہیں پہلے دروازے تو کیا ملے دوجے تو کیا ملے تریجے تو کیا ملے چوتھے تو کیا ملے بس مولا او منگدا گئے او کو ملدا گئے او منگدا گئے او کو ملدا گئے میں کو غازی دے علم دی قسم ہے میرے مولا دے چہرے تے جلال ہے ان دی اکھی چاک پا کے دے خبردار تو سخی او کو سڈے نے جڑا منگن والے کو 40 دروازہ پناوے مولا فرمائیں دے سخی او نہیں ہوندا جیڑا منگن والے کو 40 بوا پھراوے مولا فرمائیں دے سخی او ہوندے جڑا ایک دروازے تو اتنا دے چھوڑے جو 7 نسلاں کو بے دروازے تے ونجن دی ضرورت نہیں توجہ بابا توجہ مہربانی چلو ایک 70 دا اضافہ کرے نا اس مجمع دے وچ اس پنڈال دے وچ مولا دے سامنے اپڑی بیٹھے ہیں پرائے بھی بیٹھے ہیں کون بیٹھے ہیں اپڑے بیٹھے ہیں پرائے بھی بیٹھے ہیں او بھی بیٹھے ہیں جڑے اتھو منے دیں او بھی بیٹھے ہیں جڑے اتھو منے دیں ان مولا تا جان دے بھئی کون کی میں منے دے کتھو منے دے ان مولا جان دے اوہی بیٹھے ایک سامنے مومن بیٹھے جڑا مولا نال اتھو پیار کریں گے ٹھیک ہے جی مولا ان دے چہرے تو دیکھ کے آدھے کیوں پریشان بیٹھے آدھے مولا کچھ نہیں سرکار فرمائے دے میں جان دا
یہ نہیں جان دے تیری پریشانی میں جاننا یہ نہیں جان دے اچھا بول کیوں پریشان ہے آدھے مولا میں قرضہ بہت زیادہ رہے منا وعدہ آج دا کر کھنا ہاں تیرے منن والا تے زندگی پہلی دفعہ اپنی گل تو پچھا ہٹدا پیا مولا فرمیندے پریشان نہ تھی اپنے دے دے پینی پرائے بھی دے دے پینی یہ سامنے پتھر پئی پتھر چاہ سجے ہاتھ رکھ کے آکھ یا علی مدد زندگی ہو اچھا یہ سرکار یہ پتھر چاہنے سرکار فرمیندے ہاں یہ پتھر چاہے ہون سرکار کیا کرنے سرکار فرمیندے کو سجے ہاتھ رکھے ہون سے کیا کرنے سرکار فرمیندے کو آکھ یا علی مدد یا علی مدد آکس ایک قرآن میرے سامنے پتھر نہیں سونا بنے پتھر نہیں سونا بنے اے میں یاد رہنا بے جیڑا امام بارگاہ آ باندھے ازادار ماتمی ہے سنی ہے شیعہ ہے آندھا ذکر سونا نہیں اتنا کو چپ کرانا دے نہ کوئی امتحان کرنا دے اگلی سطر تے میرے نال کوئی مومن نہ بولا تو میں اکساں میں کو سمجھا نہ سمجھا تو آدھا کوئی قصور نہیں میں اکساں میں سمجھا نہ سمجھا پتھر نہیں سونا بنے پتھر نہیں سونا بنے پتھر نہیں سونا بنے اگلی سطر تے توجہ کرے پتھر نہیں سونا بنے علی دا غلام ترے جتنی ضرورت تھا اتنا کٹوائے سے مہربانی جتنی ضرورت تھا اتنا کٹوائے سے قرضے لہنے سے واپس والے مولا دی کولا بیٹھے مولا جان دا ہی دنیا نے کو دکھاون واسطے جو میرے منن والے مطمئن کتنے ہونے مولا فرمیندے قرضے لے گئے نہیں ہاں مولا قرضے لے گئے مولا فرمیندے جڑا وہ پتھر سونا بنائی وہ سارا لگے جو کچھ بچہ بھی ہے مولا آدھ لگے آدھ بچ گئے مولا فرمیندے جڑا بچے کن کی تئی آدھے مولا اتھا ہی رکھیں ہم جتو پتھر چاہے ہوں اتھا ہی رکھیں ہم جتو پتھر چاہے ہوں آخری سطر فضائل مولا فرمیندے گھر چاہ رکھے ہو گیا ولا بھی ضرورت آ سکتا بھی ولا بھی کر دے ٹھا سکنا ہے علی دا غلام مسکرا کے سجاد قدمہ تیرا کیا دے مولا کیا ہویا وضا ضرورت آکسی چوکی دے لگ دی آکھنا تا یا علی مدد مون دے اللہ تک وسطہ رکھے اے نگری قیامت تک آباد ہو اس نگری تے شالہ کدے ہی زوال نہ اے ذکر امام حسین دا اللہ ایمیں بانیان دیاں نسل جاری حکم دیتے نے ساکو حسین دے سونے بچڑے دی شہادت سنا دو شہادتاں علم گواہ میں زندگی دی آخری سمن کے پڑھ داں شہزاد علی اکبر جناب عباس زیادہ طور محرم دے دوران میں شہادتاں پڑھ داں پورا سال میں گھٹ پڑھ داں پہلی سطر بہوں سونا پترا حسین دا علی اکبر کچھ منہ میں رو پہن کچھ نہیں رونے کچھ سوچن لگ گیا حسین جو کتنا سونا ہاں جڑے مومن سوچیں دے پہن
انہاں عزاداراں کو کوشش کرنا جو 70 سمجھا کے پڑھا کیڑا سونا اتنا سونا کہیں جمعے شہزادہ بازار مدینہ چ گزریا انہوں گاہک دکاندار دے ہاتھ تے پیسے رکھ کے آکھیا او فلاں چیز دے انہوں حسین دا اکبر گزریا دکاندار پیسے واپس کر کے آکھیا بازار کھلے ہی بھائی جا تو گھنے چاہ میں کو دیکھن دے ایک کو نت گزر دے بھلا میں نے ویکھن دے ایک کوئی نت گزر دے ایڈا سونا اتنا سونا جڑا ایڈا سونا یہ پیو کو کتنا پیارا ہو سکتا دساں حسین بادشاہ دا پیار دساں جو کتنا پیارا ہے جڑے ہلکے دے ماتمی بیٹھے ہو پہلے ایک سوال کرنا میں کو جواب دے حسین بادشاہ کہہ کو آدم سنی شیعہ دا مجمع او ذاکر انہیں جے کو مجمع دا پتہ نہ لگے حسین بادشاہ کہہ کو آدم میں دساں حسین بادشاہ کو آدم جے مکمل زندگی کہیں کو کچھ نہ کھاؤ مکمل زندگی جے کسے نو کچھ نہ کھاؤ وہ کو حسین چلو 2 سطروں دا اضافہ کریں حسین بادشاہ کہہ کو آدم حسین بادشاہ کو آدم اگر کوئی پتھر مارے ہا یا تیر مارے ہا ان دا تیر بیکار تھی ونجے آتے میرے مظلوم کو نہ لگے ہا ان دے مون دے کیا کیا حسرت ہی توات مار حسین حاضر حسرت ہی وال مار حسین حاضر چلو اتنی اچھی ہے کی میں اگلی 70 دے بابا جی مجبور تھی گیا حسین بادشاہ کہہ کو آدم حسین بادشاہ او کو آدم اگر کہیں کہ او اتھا خیمے نہیں لاؤنے ملکیتی اپڑی ہوئی جاگیری اپڑی ہوئی او تو خیمے پٹ گرنا چپ کر بنا اگر کہیں کہ راہ نہیں گرنا راہ ہی اپڑا ہوگی ملکیتی اپڑی ہوگی اور راہ چھوڑ دے منا چپ کر بنا مکمل زندگی کہیں کو کچھ نہ آکھنا لگا کہیں لے کچھ آکھا اس ایک قرآن میں سر تے رکھی کھڑے مکمل زندگی کہیں کو بات دعا نہ کرنا لا دیکھیں صحیح جو پتر نال پیار کتنا جدن جوان پتر دلاشتے ہیں نا سر زانو ترک کہتا بیٹھے عمر ابن ساتھ تیرا ایمیں مرے جی میرے سونے بچڑے کو مارا اللہ مان ہوئی ہے عطا ہے تیری دھرتی تے ویڑا دے عطا ہے تیری دھرتی تے ویڑا دے مضمون دا پڑھنا سوکھا سننا سوکھا 18 سالان دے پتر کو موت دو ٹورنا بڑا بڑھڑا پیوئے گھوڑے دی واقعی چنپ کیا دے چاڑا تے کو راہ لاما دیہ چڑھ ویسی گرمی ود ویسی پیو دے موند دے کیا دے بابا میں گھوڑے تے چڑھ بھی سکنا میں لہ بھی سکنا حسین دیتے کو پتر سمجھ کے نہ چڑھیں دا بڑھڑا پیو نانے دی تصویر سمجھ کے گھوڑے تے شہزادہ گھوڑے تے سوار ہویا ویرون پیو دی کیڑی آلے اے ہاں سر دے ایک گھوڑے دی واگی جن گھوڑا ٹور دے بڑھڑا پیو نال ٹور دا ہوتا میری زمانی تساں زدار بزرگ جوان سن کے رون دے پیو جن دا پتر پیا ٹور دا نہ رونا ہو سو بڑھڑے پیو کرون دا رچھے ساتھے بابا تسا رک ونجو میں لگا ویسا سیدہ دے اچھا میرا لال میں کھڑنا امان میری حوالے بولو امان میری حوالے رب دے اے جوانو اے ہاتھ سر تے اے ہاتھ گھوڑے دی واگچ اے طریقے نال واگچ جو ہاتھ چھوڑے سے جگر تے رکھ کے چپ کر کے کھڑ گئے چند قدم شہزادے دا گھوڑا ٹورے گھوڑا روکے اکبر دے بکھیں تسائیں تھک پہیں اپنی زبانی چاہدے نہ بکھا نہ تسا نہ تھک پیاں
रुक क्यों गए? आदे तुस जो खैमे रुकया वे तुम्हारी क्या मजबूरी है? अकबर आदे तू जानने मेरे फुफिया नाल बहुत ज्यादा प्यार है, मैं को फुफिया ने ना वण दिया होवे शियत है न करे घोड़ा दे उच तेरी मजबूरी है तो मेरी मजबूरी है, तेरी क्या मजबूरी है? जरा पैरां ले पास देख। कोई बैठे हो भेड़ वाले भेरा अकबर पैरां ले पास दिते 4 साल दी भेड़ ने घोड़े जो संभा को नपी बैठी है, ये हाथ बन के दे घोड़ा मेरे वीरन को मैदान न देवे, मेरा बुढ़ड़ा पे हुए टोल नहीं से। अल्लाह अल्लाह मान अल्लाह। शहजादे घोड़े तू लाण दे इरादा कीते, इवें अजन घोड़े तू लावण दा इरादा करेंदा वदाई भेड़ हाथ बदे ना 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 घोड़े तू नहीं लावना, इतना ते कुछ चढ़ावन वाला कोई नहीं। अकबर आदे तेरा सन छोटा है, मैं घोड़े ते सवार हूं, मैं को घोड़े तू लाहन दे। फुफियां दे कद बुलंद है, कि ना मेरी दाढ़ी चुमी, कि ना मेरा सीना चुमा, कि ना मेरे हाथ चुमे, मैं को घोड़े तू लाहन दे। मैं समझना जमीन पे, तू सम मेरे सीने ते, मेरी दाढ़ी चुम तेरी मर्जी, मेरा सीना चुम तेरी मर्जी, मेरे हाथ चुम तेरी मर्जी, जेड़ा मुंह में रजन तक है नहीं कर संगा। निके निके हाथ बन के आदि अकबर कहीं आखे मैं तेरी दाढ़ी चुमणिया, कहीं आखे मैं तेरा सीना चुमणिया, सजा पैर रकाब चुकाड़ मैं तेरे पैरां दिया तलिया चुमणिया। शाम दे महीने तो यादी वैसा हर कहीं अकबर दा मुंह चुमा, हाँ मैं अकबर दे पैर चुमे हैं। जवानी होगी जवानी होगी जवानी। शहजादा भेड़ को मिला मैदान वाले पास घोड़ा टूरा, बुजुर्ग जाकर पढ़ दे जनाब अब्बास टिबे ते आ चढ़े, सारे मारे ने अकबर वागा रोक मेरो देख मैं कौन हूं? आधे चाचा ही हैं उस्ताद ही हैं, आधे चाचा समझ के नहीं उस्ताद समझ के घोड़े भजे वन, जरा घोड़े दे नाल झुक के देख। कोई बैठे हो जवान औलाद वाले? अकबर घोड़ा भजे वेंदे घोड़े दे नाल दिखे तो बुढ़ड़ा पे घोड़े दे नाल भजदा हंदे, दो हाथ कमर पे रख के दवदे अकबर वागा रोक मेरो देख मैं तेरा बुढ़ड़ा पियो हां। अकबर मैं को सारे जहान दे अंधेरे जमे गरीब को नजर आंदे। हौसला बाबा हौसला बाबा हौसला बाबा, हाथ खोल के बाबा हाथ खोल के। शहजादे बाग रोकी, बाबा जी आखी बाबा मैदान नहीं मिलना, सैयदा दे मैदान मिलने, तेरी जंग दे देखा लड़दा किने, ये हिकी 70 दी पूरे पिंडाल करूं मैं माजरत करे सा खसूसन इन जमाना करूं, हाथ बदी खना मैं उतना पढ़ सकना जितना मैं बर्दाश्त करेंगा। मैं इवें पढ़दा रहना, प्यू राह लाया पुत्र मैदान आया, नाने दी उम्मत बड़ा औखा। लांदी जाते सद मारे बाबा मैं लांदा पिया, सैयदा दे बाली तैयारी न करे मैं भी आंदा पिया, पुत्र को लेंदा वधाई। ई तरीके नाल लड़ खैमा दा हल है। मेरे मां मुथाई कदम रोकन उता मुंह करके आदे हिक अकबर है, अगर लख अकबर होए तो भेड़ दे बुरके तो कुर्बान करा। मेरे इमाम खैमा देंदे रहे। हुण भिरा सुचे न खड़े जो भेड़ को न दसाव, औखा पलेंदी रहिए बर्दाश्त न कर सकसी। हुण भेड़ दे सामने भेड़ पूछे हुसैन वीर ये जमीन करबला हली क्यामत आ गई? सैयदा दे नहीं। वत भेड़ पूछे जमीन करबला हली क्यामत आ गई? सैयदा दे नहीं। भेड़ भिरा दे गल च बाम पा के आदि अगर क्यामत नहीं है तो धरती क्यों हली? हुण शबीर दे सबर दे बंद त्रुटन, भेड़ दे गल च बाम पा के आदे मैं गल्ला मेरा अकबर जीन तू लह गए, मैं आखे तुसा उच्ची है कि दी अली दीदी मिट्टी दे झाड़ के आदि मेरा अकबर लह गए। सैयदा दे हाँ अकबर लह गए।
بی بی ہاتھ بن کے آدھے جی نہ ملا سیدہ دے دعا کر اکبر دی موت کھا گئی ہے دعا کر پتر گلیں دا ودائی بزرگ ذاکر پڑھ دے ہیں کوئی فقیر ہا جا امیر ہا جڑا ساری کا سبدہ مرے گے ہائے جوان ہائے جوانی ہائے جوان ہائے جوانی روایتی 17 ملدی ہیں جو خضر نبی ہا ایک سوال کریں اللہ واسطے رسو اکبر کو زین تلاندہ دیکھ کے خضر نبی فقیر تھی گی ہاتھ پیو دی کیڑی حالت ہو سے ہر لفظ جلدی کی تھی ہے بیرونی لفظ جلدی نہ کریں دا میں بڑے حوصلے نال ایک 70 سمجھا کے پڑھنا چاہنا انہیں جوانوں دے آنسو دیکھ کے اے فقیر دے ہاتھ کیتے ہیں سر تے یادہ ودے ہائے جمان ہائے جمانی ہائے جمان ہائے جمانی اے سر تے ان فقیر دے ہاتھ وینے ہائے جمان ہائے جمانی اکبر دے بابے دے کتا آتے ہیں فقیر دے سر تے امیر دے ہاتھ جی کرتے ہیں فقیر آدھا ودے ہائے جمان اکبر دا بابا آدھا ودے کتھا لتھیں کتھا لتھیں کتھا لتھیں اے ہے امیر اے ہے فقیر اے امیر اے فقیر ہر مومن نیت کیا ہے جے میری سین کو منظور ہویا قضا نہ ہو سی امیر فقیر دے منظور ہے کیا دا کھڑے کون منجائی فقیر آدھے میرا کچھ نہیں آدھے کچھ نہیں ترون دا کیوں ہیں فقیریں مٹی دے بے کیا دیتے ہیں نٹھا جو نہیں اکبر دا بابا دے تائیں نٹھائی فقیر آدھے میں نٹھا ہاں جیندہ ہاں سونا بہو ہاں سیدہ دیکھ سونے کو میں بدل ہونا نشانیاں ملا مت تک کوئی بندہ باہر نکل کے اعتراض کرے جو اکبر دا بابا نہیں جاندہ اکبر دا بابا جاندہ جو میرے پتر کو روندہ بدل پہلی گالے اکبر دی موت سائے فقط حسین بادشاہ دا کم ہے دوجی گالے سننا چاہتا ہے جو میرے پتر نال محبت کتنی کر دے نشانیاں ملا فقیرہ دے میرے جمان دے نشانی سمند گھوڑے دا سوار سیدہ دے ٹھیک ہے دوجی نشانی گلابی پاک سیدہ دے وات رسیں آدھے پاک گلابی سیدہ دے میں تو سفید بدھائی ہے تریجی نشانی دے آخری نشانی سیدہ دے ڈس آدھے آپ سخیہ کہیں پتر سخی دا سیدہ دے اتنے تھوڑے ٹائم دیکھو کی میں پتہ لگے جو آپ سخیہ کہیں پتر سخی دا آدھے امیران ٹیبے دے نالو جنگ کریں دا گزرے میں ان دے ہاتھ نگاہ کی تھی میں کہ جندہ ہاتھ اتنا سونے رب جانے چہرہ کتنا سونا ہو سکتا میں ساتھ مار کیا کہ جوان مدینے علیہ محمد واسطہ موت لہا آدھے گھوڑے بھجے گئے موت لہا کیا دے تو رج رج دیکھ میرے منہ دیکھنا لی مدینے رہ گئی سیدہ دے ٹھیک ہے جنن ترائے واری اکبر دے بابے کے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ٹھیک ہے ہون اندی حیرانی ود گئی اتنا پریشان تھی کہ نا اکبر دے بابے دے مونگ رے کہ میری ہر گال ٹھیک ہے سیدہ دے تیری ہر گال ٹھیک ہے آدھے میری ہر گال ٹھیک ہے تو وقت میں نہ رون دے کیوں نہیں لے لفظاداں زندگی دے ہک لازے دا پتہ کوئی نہیں اگر حق دار ہوں تو دعا کر چھوڑائے ہون اے فقیر دے ایمیں جسم کم دے مکمل جسم کم دے این بابا جی اپنے ہاتھ ڈوئیں کٹھے ملائیں ایمیں ہک ہاتھ کو سہارا لیتے اے انگلی میں سامنے کر کے نا اکبر دے بابے دو اشارہ کر کے دے امیرہ تین ڈٹھا ضرور ہے اکبر دے بابا دے فقیرہ دے میں ڈٹھا نہیں جے کو تو ودر ہونے میں ہوں دا پیو ہاں یہ میں مون دو ریٹھے سے یہ میں چپ کر کے لازا مون دو ریکے نا اگلی سطر نہیں بولا یہ میں پہلے مون دو ریٹھے رہے بولا نہیں چپ کر کے میں ٹور پا
ایویں چند قدم چند پی آئی اکبر دا بابا دے کنڈ کر کے ٹوڑ دا پہیں پچھا منہ کر کے دے تو کوئی حسین ہے سیدہ دے آمائیں دسامہ میں کہونا روندہ کہ کو ودم اگر وہ جوان میری غربت دی گواہی دے وے من ویسا پوتر دے سران دی آئی سر چاک زانت رکھے سے اکھی تے وہ سریتے سے ہنجوں لڑ پہن فقیر دے مون درچے سے فقیر دے بس ہون بولنا نہیں میں من گئی سیدہ دے جن میرا اکبر بولا نہیں میرے پوتر گواہی نہیں دیتی آدھے جن یقین نہ ہوئے تو سا میں نال نشانی ملائن تری ڈاڑی سی آئی سفر کی تی ڈاڑی سی آئی جوان پتر دلاش تے ڈاڑی سی آئی سر چاک زانو ترکی ڈاڑی سی آئی اکھی تے بہت سارے کہ میں نے ڈٹی تیری ڈاڑی سفیتی گئے تیری کمر جھوڑ راضی راسو 170 ہوندے بعد تو کو راج کے وین سنے ساں جتنے تو سن میں دو ہاتھ جی کرتے ہیں کہندے شہزادے لے اکبر دے کتا ہیں ایتھا حسین میں ہاتھ رکھے لال ہاتھ چاہنا ادھے نہیں بابا ہاتھ نہیں چاہنا کیوں میرے لال ادھے بابا ایک مصیبت دا سامان تے بڑھڑے پیو تو لو کوئی پی ہاں سیدہ دے میں امام ہاں تو جتھاں بیٹھیں جے میری سینڈ کو منظور ہویا تری اتھائیں دھار نکل سی میں امام ہاں این طریقے نال شہزادے ہاتھ چین اجن ہاتھ اتھائیں حسین دی نگاہ پئی ٹھڈا صاحب آر کے پتر دے منہ چوم کیا دے جین تے کمارے ہوں دی اپنی اولاد کوئی نہیں آدھے رب جانے بابا حس رکھو نا تورا صبر دے دے سیدہ تیرا مہمان حسین دا ذاکرہ مجلس میں تے کو محبت نال سنائی وینا ہاتھ بدی کھنا میں پورا دی پوری رات اتھا ہاتھ مان کے کھڑا رہا نا کہ مومن دی اکھ نہیں وسنی اے جڑا تیرے آسو لڑ کے رخسارے تے پہنچے بابا مولا نصیب کری کہیں بعد نظر دی نظر نہ لگی یہ بڑا قیمتی آسو ہی ایک بھول کے بھی کہیں دے آنکھیں تے ضائع نہ کریں بھول کے بھی کہیں دے آنکھیں تے ضائع نہ کریں ایک قرآن میں ہاتھ رکھ کرنا علم گھنا میں گالچ پاؤں کربلا امام حسین دی ذریعہ آنکھ جل قسم دے ماں اتنے قسمہ دے باوجود اگر میری قسم دے یقین نہ ہوئی اپنی پسندی دے علماء کن پوچھے میں ذات دا سیدے امام حسین دا چھوٹا جہاں ذاکر رہی سارے علاقے مجلس تے وہ گل کر گئے ساکو دسا گل کتنی حد تک سچی ہے ایک وہ آکسی جڑی گل سید کر گئے مکمل سچی ہے تیرا آسو اتنا قیمتی ہے این آسو دی وجہ تو محمد دی دھی مردیں چاہویں دی تیرے چہرے والے پاسے رمحال ودا کیا دے میں کو خالی نہ ولاویں میں امت دی خالی ولی ہوئی پہلے وین کرو ورنہ آوے تو ہائے ضرور چکر بابا رب جامنے ہس چکونا توڑا صبر ازمین دے اچھا ہولے آدھے لال جل دیں آدھے ہاں بابا جلدان تے جلان تو پہلے میں کچھ منگنا سیدہ دے منگ رو نہیں آدھے میں منگا تے مدہ نراز تھی ہو پیو مٹی دے بے کیا دے کریں سنا ہوئی جو مرد ہلے جوان پتران تے بڑھڑے پیو نراز تھے ہوئے حوصلہ آدھے میں کوئی نراز کوئی نہ
جیڑی چیز منگے میں دے ہوں جیڑے مومن نے منت کی دیئے تے جانتا کو ہے نہیں کر سنگا جنہیں کوئی نراز کوئی نہ ہی گاجی کر دے یا پیو دے قدمہ تیاترہ کیا دے نران تیوے دمے کو نکھری بھیڑ ملا آدھے میرے جگر جدار دے میرا حال نہ دمے دے آدھے بابا میں کو بھیڑ ملا میں کو بھیڑ واسطے جاری موجے حوصلہ بابا حوصلہ بابا حوصلہ تھوڑا جا میں کھول دے سو میں کھول دے سو سید مٹی دے بہ کے آدھے دیکھ مدینے آدھے بابا ویڑے خالین جندرے دیتے ہیں میری بھیڑ کوئی نہیں سید آدھے نانے دروزہ دیکھ مت نانے کو ملن گئی ہوئی آدھے نانے دروزہ کھالی ہے میری بھیڑ کوئی نہیں جڑے بھیڑ آلے پھرا بیٹھے ہو سید آدھے اتھا دے جتا تم دے میں پیرے لائے اور جوانوں ذکر دی قسم ہے جنا پیرا بھی جا تیری تزیر تھوڑی پرچی لگی ہوئی آدھے بابا بھیڑ دی چادر دواز تئی میں کو زندگی گھنا دے سید آدھے زندگی دی کی لوڑی آدھے بابا میری بھیڑ دھوک دے سکتی حوصلہ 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 آدھے بابا میری بھیڑ دے وال کھلے ہوئے میری بھیڑ دے ساری کھا کے مٹی دے سدی گئی سیدہ جھولی چاہ کے دعا پہ مانا جوانو دعا منگی کرو شالا کلیاں کہیں کو نہ چاوڑیا پوہن جے چاوڑیا پوہن تو پیو پتر کو کدیں کلے نہ چاہوے اٹھڑا پیوے آدھے میرے نال چوا دے کیوے چوا سیدہ دے یہ دو بہی میرے نال کامو کی حوصلہ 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 تیرے تے سوال کرنا تکلیف والا پترا حسین دا پیارا پترا کلا حسین دا بچڑے کچا کے دور پیو سی جو گلے کرے لگی آؤ سی میں کو آجری دی قسمیں سجے مونڈے تے سارے قدم چاوے وقت بچڑے دی داڑھی چمے آکے دوئے گالی کرے نجلوا میری دید مک گئی آئی بچڑے اتھائی تکلیف دے سان اتھائی تکلیف دے سان تو سب بزرگاں کو نہیں اپنے جوانا بھیڑا کو تکلیف دے سان جڑے کریال جوان بیٹھے ہو ذرا ہاتھ دا کرو جڑے کریال جوان بیٹھے ہو ذرا ہاتھ دا کرو ایو ہاتھ چہرے دیکھیں تیرے طرفوں گواہی مل گئی اور جوانی ہوئی میری گواہی در دے سے جوانا کو جتنی تکلیف ہوئے بڑھے پیو کو روندہ نہیں دے سکتے میرا مولا حسین روندہ دے اکبرہ دے بابا تو لرو میرو خیر آدھے بابا مٹھا تو رو مٹھا جھان پاوے میرے کات حوصلہ تھوڑا میں کھول کے رکھ سو حوصلہ آدھے بابا تو لرو میرے قاتل کھڑے لے لینا ہووے سیاد ہے نہ کرے من نہ سکتا ذکر دی قسم جوانو تھوڑے جے خیمے دور ہیں اکبر دے بابے جتے تا اکبر دا سار موڑے تو لہنگا پیا سیادہ دے اکھی کیوں ڈھٹے لوے دے بابے کو جواب کیوں نہ حوصلہ پکڑ گئے بابا پکڑ گئے بابا پکڑ گئے خبر حسین بابا جی جیڑی دا ماتمی شہید ہوئے میرا دل ڈر گیا جڑے بندے ماتم کر کے روندے پے ہو میں بابا جی مجلس پڑھنا مقصد ہوندے کہ کو ماننا مقصد نہیں ہوندا اکبر دے بابا میں کوئی تھی سما میرے جگر وچ ڈر گئی اور جوان اولاد والے ہو جوان بود کو مٹی تے سمجھ کھڑے نہ اکبر دے دے نہ خیمہ دے دے آج اللہ میرا غربت دیکھ میرے نال لاش تمام والا کوئی نہیں پاسے نالوں میں ہن
ماں چوایا کے جو سوکے میرے ماں بچڑے کو خیمے جنے پتر کو مٹی کا سمیس ساتھ ماما لہا کیا دا کھڑے جنہ ملنے بڑے اکبر کو ہون جلدی جلدی آو ہون نہیں بچدا امام دا حکم بھاجیا دنیا دا ساریاں بیبیاں اصغر دی ماں لگی گئی ہے بچڑے کو پینے چاہیے ہے کہ رو رو کیا دی کری ہے تیرے پھال بچی دا آجا بول بادا میرا ہونا پتار بھولی جاؤ جڑے بندے ماتم کر کے رونے پہ ہو خصوصاً جڑے کڑیا جوان ہو ان ماتم کرو تو دعا منگو گانے بن دے او سیرے پیدے شالا مرین پتا کہیں دے ہونا یو کھائی وڑو او پیو مادا جیدے پتر مرین حوصلہ بزرگوں کو حوصلہ دے سو بزرگوں کو حوصلہ دے سو کئی تمہیں پیا پردہ گانے بن دے او سیرے پیدے شالا مرین پتا کہیں دے ہونا یو کھاجی وڑو او پیو مادا جیدے پتر مرین پرنی دے جن ہلکے دے بات دیو ہر کہنی وہ دیکھ ویڑی ہے نہیں دیکھ دے چھاتا بھیڑی دے جے مگی ماں اچھا بابا سارے سال کا ماتم کرو سارے سال کا ماتم کرو انہوں اکبر خیمہ جو دنیا چھوڑی ہے انہوں بیمار نانے دی کمر دے بیٹھی ہے رو رو کیا دی بیٹھی ہے میں بڑا سے سنتا نانا کے یادا میرے پیو اکبر پرنا